وہ کیا ہوتا ہے؟ اے یار، کیا ہو گیا بھائی؟ آپ ادھر۔ ہاں جی۔ کیا لینے آئے ہیں؟ کچا بھنا کرنے آئے ہیں۔ وہ کیا ہوتا ہے؟ لے، تہانوں پتہ ہی نہیں؟ بالکل نہیں۔ تہاڈے توں شروع ہویا سی کچا بھنا، تنا منا۔ استاد جی، نہ کرو، تسی جیہڑے خطرے دی جھنڈی بنے ہو۔ تمہیں کچے بھنے کا نہیں پتا؟ نہیں۔ ایسا ہی ہوتا ہے۔ ہیلو، ایسا کیا ہوتا ہے؟ کچا بھنا ہوتا ہے۔ اچھا۔ ایسا۔ ہاں جی۔ کیا کرتے ہو یہاں پہ؟ تمہیں ٹیچر لگوا دوں، ٹیچر؟ لگوا دیں جانو، وہ کون سے اسکول میں؟ یہ ہمارے ادھر نیا کھلا ہے کنجر پبلک ہائی اسکول۔ ایہہ کیہڑا کھول لیا ای؟ یہ کون سا ہے؟ ادھر مضمون پڑھاتے ہیں۔ اچھا۔ کیہڑا؟ کیمسٹری۔ نہیں، میں کہتا ہوں یہاں پہ مٹی سٹوا بھنے تے۔ اچھا، چلیں۔ جی میری جان، وہ کون سا اسکول ہے؟ یہ کنجر پبلک ہائی اسکول نیا کھلا ہے، کیا ہو گیا ہے؟ اچھا۔ ہاں جی۔ اچھا۔ وہاں پہ مضمون پڑھاتے ہیں، کیمسٹری، جپھیالوجی، ٹھرکیالوجی۔ ہاں جی۔ یہ کون سی ہوتی ہے؟ پتھالوجی۔ ہیلو، ایہہ کیہڑے مضمون لے آیا توں، ہیں؟ کنجر پبلک ہائی اسکول کے مضمون ایسے ہی ہوتے ہیں بھائی۔ میرا دماغ خراب ہو گیا یار، حد ہو گئی ہے۔ کیا ہوا؟ ایہہ کیہڑا سکول ہے؟ تمہیں نہیں پتا؟ نہیں۔ تو یہ کون سا اسکول ہے؟ یہ وہی ہے۔ بھائی، یہ آرٹ اکیڈمی ہے، آرٹ کی۔ آرٹ۔ یہ شارٹ اکیڈمی ہے۔ او کوئی گل بات کرو تسی ایہناں نال۔ اچھا۔ ہاں جی۔ اور سناؤ۔ میں ٹھیک ہوں، یہ دیکھیں بالکل۔ بھائی جان۔ جی، جی۔ مائک چیک کر لو، بول رہے ہیں۔ ہاں۔ کیا؟ ٹھیک ہوں۔ Hello, hello, testing, mic check. صحیح ہے۔ کیہڑا مائک چیک ہے؟ ایہہ کیہڑا مائک ہے؟ صحیح ہے۔ صحیح ہے۔ او پیسے ڈگ پئے جے، چکو۔ جی، کوئی گل نہیں، تہاڈے واسطے ہی نیں۔ پیسے۔ استاد جی۔ ہائے۔ ایڈا تھڑا میرا ہووے، میں اتے بان لاواں۔ صرف۔ ایڈا تھڑا۔ ہاں۔ او بھائی، بچی کو سمجھاؤ۔ کیوں؟ حکومت ودھیا چیزاں ڈھاہن ڈئی۔ تسی وی بچ کے رہنا بھا جی فیر۔ کیوں؟ پلر تہاڈا وی سٹ جان گے۔ کوئی بات نہیں، آؤ اندر بیٹھ کے تمہیں سکھاؤں کچھ۔ جی، آؤ جانو۔ ہائے، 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 دیکھ کیا بات۔ او نامرادا، توں مگروں لایا میرے۔ تے گھروں لے آیا۔ پٹھیاں گلاں کری جاندے آ۔ حد ہو گئی اے۔ آ جاؤ استاد محترم، ایتھے بہہ لو۔ بیٹا، کوئی تماش بین نہیں اوتھے وڑنا، کوئی ہور کم کر لئیے۔ کی کرنا استاد جی، بڑے جوگر پائے تسی، کوٹھے دی سلپ تے کھلوندے۔ بکواس کرنا استاد نال، نامرادا۔ اچھا جی۔ ہور سنا؟ شکر اللہ پاک دا۔ طبیعت ٹھیک ای؟ اللہ دا شکر۔ استاد جی، تہانوں یاد آ؟ کی؟ جدوں 100 100 پا کے چنگڑی لیاندی سی۔ او چنگڑی کولوں تیری پھوپھی سی۔ استاد جی، ویسے تسی میرے استاد نہ نا ہووو۔ تے تیری ماں دا خصم ہوندا۔ تسی میرے استاد نہ نا ہووو، ہاں، تے میں تہاڈی اوہ بھین کڈھاں جیہدا زونگ the number. بکواس کردا نامراد جیہا۔ ہاں جی۔ ہور سنا، کی حال اے؟ شکر اے اللہ پاک دا استاد جی۔ استاد جی، اک گل تے دسو ہاں۔ پچھو۔ ٹانگے توں لہہ جاندے جے؟ لہہ جائیدا۔ تے میرے مگروں کیوں نہیں لہندے؟ سگریٹ پی۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ سر، کیا حال چال ہے بھائی؟ ٹھیک ٹھاک ہو؟ جی، بھائی جان۔ جی۔ اچھا بھائی، میرے پاس ٹائم کوئی نہیں ہے، جلدی سے ایک بچی نکال لاؤ۔ بچی کی؟ کہاں ہے؟ کاہدی بچی؟ او اک منٹ ٹھہر جا، کتی نسل کے۔ ابھی تو آیا۔ او کیا ہو گیا بھائی تمہیں؟ باقیوں کا ڈرامہ خراب کر کے گھسون کھانے ہیں۔ صبر کر میرا بیٹا، ابھی تو آیا ہوں میرا بچہ۔ نا میری جان، کسی کی گودی میں بیٹھا، نیچے اتر جا۔ نا بھائی، تیری مہربانی۔ کیا ہو گیا؟ تم کو سمجھا رہے ہیں سب۔ اگر آج تیرے پاس 300 اکٹھا ہو ہی گیا تھا تو کیوں آیا؟ تیری بات، 300 روپیہ اکٹھا، آج تیری کمیٹی نکلی ہے نا، باہر ہی نہیں آ رہا۔ جی، کون ہو تسی؟ کیا حال ہے بھائی؟ اللہ کا شکر ہے۔ یہ کنجروں کا گھر ہے نا؟ کوٹھا، کوٹھا۔ ہاں، کنجروں کا کوٹھا ہے نا؟ بڑا تگڑا کنجر، تیری تو اپنی بہن ہوگی یہاں پہ۔ او کیہڑی بھین، جا پرے۔ کیا ہو گیا ہے؟ چل ادھر، باہر چل۔ اگے ہو۔ بھین ہوئے گی۔ اتنا تگڑا کنجر بہنوں کے سر پہ ہی ہو سکتا ہے تو۔ او بھا جی، اسی کنجر نہیں، اسی خان صاحب آں ایتھے۔ نا دے دنا، نا دے دن، سا نی دھا پا ما پا گا ما پا گا ما رے۔ نا دے دنا نا۔ نا دے دنا۔ ہاں، نا دے دنا ہی لے لو۔ اوئے ہے کون ہے، کدھر آئے ہیں؟ بھائی جان، ادھر کیا ہوتا ہے؟ ایتھے ناچ گانا ہوتا ہے۔ باقی کام کچا بھنا؟ کچا بھنا کی ہویا؟ کچا بھنا نہیں ہوتا، زیرو کا بلب بال کے کچا بھنا۔ او کھوتی کے بچے، تو نے کبھی کچا بھنا ہی نہیں کیا۔ اوئے، ایہنوں دس کیہڑا کچا بھنا ای اوئے؟ استاد جی، ایہنے کتے تہاڈی ہانڈی ویکھ لئی۔ جی، کچا بھنا۔ آپ کتنے پیسے لگنے ہیں کچے بھنے پہ؟ دس، تہاڈے ول تے ہوندا اے۔ اوہ چلو باہر کرو، کیہڑا ہوندا ساڈے ول؟ بھائی، کچا بھنا کرا دو، تیرا کیا جانا ہے، میرا مہینہ لنگھ جانا ہے۔ او چولا، کیہڑا کچا بھنا؟ بھا جی، گانے، گانے ایتھے سنتے نیں، مائنڈ ریفریش۔ ایہہ کچا بھنا نہیں۔ فریش۔ فریش۔ فریش ہونے ہی آیا ہوں۔ فریش، ہاں جی۔ ہاں۔ تے گانا کیہڑا سنو گے تسی، دسو ذرا۔ گانے کو دفع کراؤ، صرف کچا بھنا کراؤ۔ بھا جی، جس جگہ تے تسی آ گئے نا، تہاڈا چمچا ونگا ہویا نا، کچا بھنا نہیں ہونا۔ ایسی بات نہیں ہے چمچا۔ ہاں۔ ارے، او تیرے صدقے جاؤں، او کتی نسل کے۔ او کیا ہو گیا بھائی؟ اچھا، نیچے والا حصہ منہ پہ لگوا رہی ہے۔ تیری مہربانی ہے بھائی، تیری مہربانی۔ ہاں جی۔ تیرا کچھ نہیں جانا، ہمیں انہوں نے لیٹر دے دینا، بین کر دینا۔ ہاں جی۔ او جناب، کی ساڈا دماغ خراب کیتا؟ کیہڑا کچا بھنا؟ یہاں پہ عورتوں کا کام ہوتا ہے نا، ہاں۔ دستے بنتے ہیں نا، تو وہی کچا بھنا، اور کیا ہے؟ اوئے، او یگن کٹیٹا۔ او کیہڑا، اگے کچا بھنا نہیں، مان توں یگن کٹیٹا پا لیا جے۔ بھا جی نہیں، گانا، تہانوں کہ گانا کیہڑا سننا جے، دسو۔ میں نے تمہیں گانے کا بولا ہے؟ نہیں۔ عورت ہے یہاں پہ؟ او یار، کوئی عورت بلاؤ اندروں یار، تپیا آیا جے۔ اپنا بھائی جی۔ حد ہو گئی، کچا بھنا، کچا بھنا۔ اپنا ندیم بھائی۔ دماغ خراب کیتا ہویا یار۔ پیسے پوسے لیاندے نیں، ایہدے کوٹھے تے آ گئے آں۔ پیسے بڑے میرے پاس۔ ہاں۔ ہاں۔ کوئی وہاؤ وی نا، شو وی کراؤ، کچا بھنا ایویں سادہ تے نہیں ہونا۔ یہ دیکھ۔ جی استاد جی۔ بسم اللہ۔ آؤ، کتھے ہو؟ او شہزادے آئے، ببر شیر۔ آئے، ادھر تماش بین آئے نیں۔ میں کہیا جانو تسی کدھر آئے ہو؟ او کھوتی کے بچے، اوئے امی کی شادی نہیں کی، اس کو کام پر لگا دیا ہے۔ او چل باہر، باہر چل، چل باہر۔ اے یہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہوں، آپ سناؤ۔ کچا بھنا۔ اور بات، چوہدری صاحب۔ او گھر دے گھر ہی نیں؟ آہو، گھر ہی نیں۔ السلام علیکم۔ السلام علیکم، چوہدری دتو۔ او چوہدری دتو۔ مبارک ہووے، دوزخ ول ٹریناں ٹر پئیاں۔ اک منٹ۔ جس کم آئے مولانا، آ جا۔ آ جا، آ جا، ستارہ بھائی۔ السلام علیکم، چوہدری دتو۔ او مچھی کھا بیٹھا۔ مچھی۔ کنی مچھی سی؟ 10 کلو۔ خراب سی ساری۔ ہائے۔ اینی کھا بیٹھا۔ اے مینوں دے دے سہی۔ او میں ویاہ کراؤنا ای۔ او مچھی کھا بیٹھا۔ او ویاہ کراؤنا ای۔ ایہنوں کی ہویا؟ چنگڑاں دا بچہ سستی شراب پی بیٹھا۔ نہیں ویرا، اوہ مچھی کھا کے بیٹھا نا، کنڈے چبھ گئے نیں۔ چوہدری صاحب، کوئی آرام نال کھلو کے گل۔